ادھی رات ویلا کام یہ گھر وچ وڑ گیا چوری پیا کردا ہے سامان چکن لگا کہندا ویکھ حیران رہ گیا اس کمرے چ پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے تھوڑی دور گیا اگلے مکان چ بڑیا چوری پیا کردا ہے چوری کر کے سامان چکے باہر نکلن لگا دروازے دے قریب آیا پیر میرے علی شاہ نے دا دامن پکڑ لیا تے پکڑ کے فرماندے نے گمو حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا فرماندے میں دنیا جی آکھیا میں انہاں نال انہاں مینوں بچا لیا میرے آل شریف ہوں نبالیو کیسا منظر ہوئے گا معاشر دا میدان ہوئے گا انجی ایسا سارے ٹولیاں بنا کے جنت والے جانا ہے ایک خطہ بھی جنت والے جاوے گا فرشتیاں نے جنت دے دروازے سے کھلار کے پوچھنا ہے اس ذات دیا کتیاں جنت والے کدھر آ رہے ہیں کتہ بکوے گا ہٹ جاؤ میں اونانا بچی محل دیاں چڑے ویلے چھت تے آ گئی اجے بھی پاپا نہیں آیا انہیں بخارے والموں کر لیا تے رو کے کہنے لگی پاپا تو یا کیا سی میں آگا پہ پاپا جلدی آ جاؤ تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ اجے بھی پاپا نہیں آیا لوگاں نے بچی نو چھت تو دھکا مارے آؤ بچی جڑے ویلے زمین والے آ رہی انہیں آخری چیخ ماری کہنے لگی ہنتی آ جاؤ پاپا نہیں آیا بچی چیخ مار کے بے ہوشیں ہو گئی پر جب زمین تے ڈگن لگی بچی دے کسے دے ہاتھا نے چک لیا ہے بچی نے پٹی کھول کے بیکھے آئے اگے خواجہ بہاؤدین کھڑے نے کہنے لگی وے پاپا بخاریوں ایڈی جلدی کی میں آگے ہیں فرمایا نہیں دیئے تو مرید نہیں ہے میں پیرا کہ تو چپارے تو آ سکنی ہے پھر میں بھی بخارے تو آ سکنا قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز تلاوت کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ فرمایا اے ایمان والو متقی بن جاؤ پرہیزگار بن جاؤ وَابْتَغُوا إِلَيْهِ الْوَسِيلَةَ پنجابی دا سادہ جو ترجمہ فرمایا اللہ تک پہنچن واسطے کو وسیلہ ڈھونڈو اس آیت مبارکہ دی اس حصے دے اندر رب تعالیٰ نے تین چیزوں نے بیان فرمایا خطاب فرمایا اہل ایمان نے فرمایا یا ایوہ الذین آمنوا اے ایمان والو قرآن مجید تقریباً 88 یا 86 مرتبہ اللہ نے یا ایوہ الذین آمنوا کہہ کے منو اور توہانو ایمان والا کہہ کے پکاریا حضرت علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرما دینے کہ پچھلیاں امتان دے انبیاء اللہ یا ایوہ الذین آمنوا کہہ کے مخاطب فرما دے اور پچھلی امتوں اللہ یا ایوہ المساکین کہہ کے پکار دے وہ حسین لقب جڑے لقب نال اللہ نے پچھلی امتوں دے نبیوں نے پکاریا اس حسین لقب دے نال اللہ نے محمد دے نوکروں نے پکاریا فرمایا یا ایوہ الذین آمنوا اے ایمان والو حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ آپ جب قرآن مجید کی تلاوت فرما دے تو جتھے یا ایوہ الذین آمنوا آندھا آپ اتھے رک جاندے اور آنسوہاں دی لڑی ہوں دیئے تھے آپ رو رو کے فرما دے لبیک اللہم لبیک میرے مولا میں حاضر ہاں علماء فرما دے جدو بھی یا ایوہ الذین آمنوا قرآن مجید چا آ جائے تو تیار ہو جو یاد اللہ کسے نیکی دا حکم دے من لگے تو یا اللہ کسی برائی تو منع فرماما لگے علماء نے ارشاد فرمایا کہ دنیا دے اندر تے اللہ نے محبوب دے نوکران یا ایوہ الذین آمنوا فرما کے بڑے حسین لقب نال یاد فرمایا معاشر دے میدان وچ بھی مصطفیٰ دے نوکران دی کو وکری جی شان ہوئے گی آدم علیہ السلام دی امت آوے گی تے حکم ہوئے گا یا امت آدم آؤ اپنا آکے تے حساب دیو ابراہیم علیہ السلام دے غلام آمن گئے تے آباد آبے گی اے امت ابراہیم آؤ تے اپنا حساب کتاب دیو اے امت داؤد آؤ تے اپنا حساب کتاب دیو اے حضرت موسیٰ دی امت آؤ اپنا حساب دیو اے حضرت عیسیٰ دی امت آؤ اپنا حساب دیو
ہر نبی دی امت نو نبی دے نام نال پکاریا جاوے گا، پر جدو محشر دے میدان چ میری تے تہاڈی واری آوے گی نا، تے محشر دے میدان چ منادی کرائی جاوے گی تے اعلان کیتا جاوے گا، یا اولیائی، او میرے یارو آؤ حساب دیو، تے میال شریف آن والے جڑا ہووے یارو دے نال حساب کا دے کر بھائی جڑا ہووے یار او دے نال حساب کا دے کرنے. تو اللہ نے دنیا تے بھی سانو حسین لقب عطا کیتا، معاشر دے میدان وچ بھی اللہ حسین لقب نال ارشاد فرماوے گا. تو ارشاد فرمایا یا ایھا الذین آمنو، دوسرا حصہ فرما اتقوا اللہ، تقوی اختیار کر جو، متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ. علماء تشریف فرمانے تقوی کا دے نال مل بھائی، تقوی کینوں کہندے نے؟ پڑھا قرآن بھائی. اللہ نے رجا فرمایا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. پروردگار نے رجا فرمایا انسانو اللہ کی عبادت کرو، عرض کی دیا اللہ عطا کرے گا. اللہ نے رجا فرمایا لعلکم تتقون، اللہ نے رجا فرمایا عبادت کرما تینو متقی بنا دیواں گا. اللہ نے جدو تقوی دا ذکر فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. پروردگار نے ارشاد فرمایا ایمان والے نماز پڑھو، روزہ رکھو، عبادت کرو، میں تمہیں متقی بنا دیواں گا. ان سنیے آستان علیہ میال شریف آمن والے ہو، پہلے ایمان، پھر عبادت، پھر تقوی. بھائی تقوی ملدا عبادت دے بعد قرآن گواہ اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. انسان متقی بندا ہی نہیں جب تک عبادت نہ کرے. دلیل دے طور تے پڑھا قرآن. پھر بھائی بے مرشد ناتے میں کدے بولے نہیں تے اسی تے ساری مرشد والے بیٹھے آ جڑا جڑا بیلی ہاتھ نہیں چکتا نال دا بیلی پھاڑ کے چک کے جگا کے بولو سبحان اللہ. اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وکانوا قلیلا من اللیل ما یہجعون وبالاسحار هم یستغفرون فاذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا. من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین. محدث ابن جوزی فرماتے ہیں جڑا راتاں نو قیام نہ کرے وہ کدے بھی صالحین تے کاملین جو نہیں ہو سکتا. پتہ چلے آ کہ رات دا جگراتا تے عبادت بڑی ضروری ہے. میرا دل کردہ پہلے دا ترجمہ میں حضرت پیر باہو کو کروا کے دے ہوا. بھائی سننی ماں دا پتر بولے سبحان اللہ رحمت اللہ علیہ. آپ جدو اس عبادت والے پینڈے بل گئے نا، عارفان دے سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نہ آوے تے دنے بہت حیرانی او عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی او کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے
کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جوانی گرامی قدر حضرات انسان عبادت کرے تے تقوی مل دے عرض کی تھی یا اللہ میں ایمان والا بھی ہو گیا تے میرے کو عبادت بھی آ گئی میں نماز روزہ حج زکات اعمال صالحہ کر کے ہن میں تقوی چوکھا کما لے تے میں جنت پکی کر لی کہ نہیں تو آواز آئی او میرے وال آنے والے ففروا الی اللہ او میرے وال دوڑ کے آمن والے ایک گل یاد رکھی میرے تیرے راہ دے وچ ایک شیطان چور بیٹھا ہے وہ تیرا ایمان بھی لٹ سکتا ہے تیرا تقوی بھی لٹ سکتا ہے مت کدھر اپنی عبادت اپنے تقوی تے اپنے ایمان تے ناز کر بیٹھے اچھا یا اللہ میں اجے بھی خطرہ ہے ایمان بھی ہے عبادت بھی پلے تے تقوی بھی آ گیا تے اجے بھی خطرہ ہے فرمایا ہاں اجے بھی خطرہ ہے یا اللہ ہون کی کراں پڑھا قرآن بھائی اللہ نے رضا فرمایا وابتغوا الیہ الوسیلہ پروردگار نے فرمایا ایمان والے عبادت بھی آگئی تقوی بھی آگیا تیرے کل ایمان بھی آگیا اللہ نے فرمایا اپنے ایمان تے کدھر مان تے ناود نہ کر بیٹھی فرمایا تیرا ایمان بھی لٹیا جا سکتا ہے تیری عبادت دی دولت بھی لٹی جا سکتی ہے تیرا تقوی بھی شیطان لٹ سکتا ہے عرض کی تھی یا اللہ ہن کی کراؤ فرمایا وابتغوا الیہ الوسیلہ فرمایا ہن میرے تک ہونے واسطے کوئی وسیلہ ڈھونڈ کوئی وسیلہ ڈھونڈ کوئی وسیلہ ڈھونڈ چکوالا ہونے والے میں کوئی جملے ساری تقریر سن جوڑ کر دے اما میال شریف ہونا سی عبدالمجید صاحب نے میں فون کیتا کہنے لگے اسی صاحب پہلی باری آئے ہوں تو انو میال شریف دے راہ دا پتہ نہیں تو انو میں لے جانا منو راہ دا پتہ ہے منو راہ دا پتہ ہے منو راہ دا پتہ ہے اللہ فرماندا میرے بل آن والے او دن لے آویں جنو راہ دا پتہ میں تو انو وابتغوا الیہ الوسیلہ دا پنجابی چ سادہ جا ترجمہ سنا دے میرا دل کردا ہے آ جڑا میں ترجمہ کیتا نا ایدی تصدیق میں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کو کرا کے دیواں یار اچھا بولو سبحان اللہ عارف کھڑی میاں محمد بخش نے ایسے آیت دا ترجمہ فرمایا نا عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینا رات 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 ہر کوئی آنکھیں میں بھی آنکھاں راتیں بن مرشد تینوں راہ نہیں لبنا رل مرشیں بچ رات بن مرشد تینوں راہ نہیں لبنا رل مرشیں بچ رات وابتغوا الیہ الوسیلہ اللہ فرماندا او دے نال آویں جنوں راہ دا پتہ ہے ہاں جنوں راہ دا پتہ ہے او وسیلہ لے کے آویں شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ نے آپ نے فرمایا کہ وسیلہ تو مراد مرشد ہے شاہ جی میں نے آج کہہ رہے تھا آج وسیلہ سنایا جی بعض لوگ کہتے ہیں کہ وسیلہ نماز ہے عبادت ہے روزہ ہے اعمال صالحہ ہے غلط تشریح کر رہے لفظ وسیلہ دی اہل علم حضرات تشریف فرمانے میں انہاں دا کفش بردار ہوں بھائی عبادت اگر وسیلہ ہوندی تے عبادت تقوی تو پہلے سی ایمان دے بعد عبادت کیتی سی تے تقوی آیا سی نا متقی بنے پتہ چلیا کہ عبادت دا ذکر تے پہلے ہو چکے ہیں اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ پہلے ایمان پھر عبادت کر کے تقوی پھر وسیلہ عبادت تے پہلے گزر چکی عبادت کیتی سی تے تقوی آیا سی نا پتہ چلیا کہ ایمان دے بعد عبادت کر کے تقوی تے تقوی دے بعد پھر وسیلہ تائیوں شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں کہ وسیلہ تو مراد مرشد
مرشد گرامی قدر حضرات، وسیلہ کتنا ضروری ہے۔ چلو آؤ میں تو آنو پہلے شاہ جی قبلہ جو چاندے سانو سنا دے پھر میں اپنا رانجا بھی راضی کرنا ہے تو اڈا رانجا بھی راضی کرنا ہے۔ امام ابن کثیر نے لکھا ہے جدو آدم علیہ السلام دنیا تے آئے نا، زمین تے تشریف لے آئے، آدم علیہ السلام نے آ کے زمین تے اپنا سر اقدس رکھے آتے، دنے بھی رو رہے تھے، رات بھی رو رہے، 350 سال آدم علیہ السلام زمین تے سر رکھ کے سجدے چ روندے رہے۔ آدم علیہ السلام دے آنسواں دے نال جنگل وچ پانی دا نالا ٹر پیا، تے جنگل دے پرندے آ کے آدم علیہ السلام دے اتھرو پی کے تے کہندے نے واہ واہ بڑا میٹھا پانی ہے، تے آدم علیہ السلام دی چیخ نکل جاندی، رو کے کہندے نے ہن تے معافی دے دے، ہن تے میں جنگل دے جانور بھی مذاق کر دے۔ اللہ فرمایا آدم جانور تینوں مذاق نہیں کر رہے، فرمایا جیڑا میرے خوف وچ روے میں دے اتھرو ہی میٹھے بنا دینا۔ ایسا نہ رونا نہیں ہوندا، آ جائے تے انج کم بن جاندا ہے۔ کدے گھر چ ویکھیا جے جیڑا بچہ جلدی رو پوے نا، ماں او دا بہت خیال رکھ دی ہے۔ چنگا چوکھا پکایا ہوئے تے ماں دے واسطے سنبھال کے رکھ دی، تے دوسرے بچے اعتراض کرن تے او کہندی ہے چپ کرو، رو پیندا نا۔ تائیوں تو علماء فرماندے نے، بزرگان دین تے اہل دل تے اہل تصوف فرماندے نے، بچہ روے نہ تے ماں بھی دودھ نہیں دیندی، جب تک روے نہ ماں دودھ نہیں دیندی، کہ تینوں بھی دی رحمت دی لوڑے کدے کدے رو کے وکھایا کر۔ نوجوانو آدم علیہ السلام اللہ دی بارگاہ 350 سال روندے رہے۔ آدم علیہ السلام نے عرض کی تھی ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ اللہ دے نبی نے رو رو کے عرضاں کیتیاں، 350 سال روندیاں گزر گئے۔ اللہ دی قدرت دی دلیل بنی میں اپنے نبی نو چپ کر رہا ہوں۔ اللہ نے فرمایا جا جبریل جا کے آدم کو لے اداؤں نہ پڑھ۔ حضرت جبریل نے جڑ پہلے اداؤں نہ پڑھی، اداؤں نہ پڑھ دیاں حضرت جبریل نے فرمایا اشہد ان محمد رسول اللہ۔ آدم فرماتے نے مینوں خیال آیا اے تے اوہی نام ہے جڑا عرشاں تے لکھیا پڑھدا رہیا۔ اللہ دی بارگاہ جی عرض کر دینے اللہم انی اسألک بحق محمد، عرض کی دیا اللہ محمد واسطہ معافی دے دے۔ اللہ نے فرمایا آدم سر چک لے معافی مل گئی۔ عرض کی دیا اللہ ہن کیوں پیا معافیاں دینا ہے؟ فرمایا وسیلہ محمد پایا اجے تے اپنی معافی منگیا، جے قیامت تک دی اولاد دی معافی منگ دوں یار دا صدقہ معاف کر دینا۔ السلام نے وسیلہ پایا میرے مصطفیٰ دا۔ آدم علیہ السلام نے دسیا او میرے آن والے پترو یاد رکھیا جے دعاواں قبول کرانیاں تے وسیلہ محمد دا پایا جے۔ تائیوں میرے نبی جدو حضرت فاطمہ بنت اسد مولا علی دی امی جان دفن کرن دا ویلا آیا تے قبر چ اتر گئے۔ حضور چاچی دی قبر چ اتر کے عرض کی تھی یا اللہ تینوں محمد دا واسطہ تے سارے نبیاں دا واسطہ میری چاچی دی قبر نو کشادہ فرما دے۔ یہ ایڈا ہی وسیلہ منع ہوندہ تے پھر آدم کیوں پاندے تے میرے کملی والے سارے نبیوں دا وسیلہ کیوں پیش کر دے۔ آدم علیہ السلام نے وسیلہ پا کے دسیا کہ میری اولاد ہے تے ساری پر فرما بردار اوہی نے جڑے میرے آنکھیں لگن گے تے محمد وسیلے نہ دعاواں قبول کراون گے۔ میرا دل کردا میں پھر ترجمہ شاہ جی حضرت پیر باہو کول کروا کے دیواں۔ عارف احمد سلطان نے اسے گالوں اپنے رنگ وچ پیش فرمایا۔ آپ ارشاد فرماندے نے بے بسم اللہ اسم اللہ دا اے بھی کہنا بھارا نال صفات اے سرور عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی تے جیندہ ایڈ پسارا میں قربان تینا تھی باہوں
جنہ ملیا نبی سہارا۔ نوجوانوں اے سویرے کسی فروٹ والی دکان تے جائیو تے دیکھا جے بھلا سارے دن وچ کوئی ایک گاہک بھی انج دا آندا ہے جڑا دکاندار نو کہے کہ پیسے پورے لے لو تے آ جڑا تہاڈی دکان تے گلیا گلیا تے سڑیا فروٹ ہے مینوں دے دیو، کوئی آوے گا؟ ہرگز نہیں۔ اسی تے 5 درجن کیلے خرید لئیے نا تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے وے تے اسی وہ کیلا بھی دکاندار نو واپس کر کے کہنے میں پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے۔ میال شریف ہونے والے تسی تے میں تے 5 درجن کیلیاں چ ایک گلیا کیلا قبول نہ کریے، اس محمد عربی دی رحمت تو صدقے نہ جاواں جنہیں تو ہاڑے تے میرے ورگے سارے گلے سڑے چولی پا لے لے آکھے گندے مندے منوں دے دے۔ میں کرم دی نگاہ کر کے انہاں نو انج دا بنا دیواں گا کہ نبی بھی انہاں چ شامل ہوندیاں دعاواں ہی کریا کرنگے۔ میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو، آدم پاون وسیلہ مصطفیٰ دا اور یار حضرت موسیٰ کہن یا اللہ میں محمد دا امتی بنا دے، عیسیٰ علیہ السلام تے کرن میرے نبی دیاں شانہ بیان۔ آئیے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے نا مدینے بارش نہیں ہو رہی، بارش نہیں ہو رہی مدینہ طیبات، کہ حضرت عمر فاروق نے حضرت عباس رضی اللہ تعالیٰ نبی پاک دے چچا جان کو لگے کہنے لگے تسی نبی دے چاچے ہو تے آؤ تو آڑے وسیلے نہ رب کو دعا نہ مانگیے۔ اجے میں تو انہوں قرآن چو وسیلہ سنانا ہے، اجے میں تو انہوں حدیث چو سنانا ہے، اہل علم حضرات تشریف فرمانے، پھر میں تو انہوں بابیاں دے دربانہ تے بھی لے کے جانا ہے۔ میں تو انہوں دسنا سی آئے میں نہیں آئے کسے دے بٹھائے ہوئے آئے یہاں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عباس نو آکھیا آؤ اسی تواڈے وسیلے نہ دعا کریے۔ سارے مدینے والے کٹھے ہو گئے تھے، حضرت عمر فاروق عرض کر دینے یا اللہ اگے اسی تیرے نبی دے وسیلے نہ دعاواں کر دے سن، ہن نبی پاک پردہ کر گئے، ہن اسی نبی دے چاچے نو لے کے آئے۔ اچھا بولے جے سبحان اللہ۔ یا اللہ سی نبی دے چاچے دا وسیلہ پاک کے عرض کرنے ہیں بارش نادر فرما، بارش آ گئی، یہ تا حدیث پاک دا مفہوم ہو گیا۔ مگر اصل گل میں جڑی اپنے عنوان دے مطابق کرنا چاہ رہا ہو سکتا کسی دے نوجوان دے ذہن چ خیال آ جاوے کہ صحابہ پہلے نبی دا وسیلہ پاندے سن، پر نبی پاک دے وصال پاک تو بعد انہوں نبی دا وسیلہ نہیں پایا، نبی دے چاچے دا وسیلہ ڈالیا۔ ذہن چ خیال آ سکتا پر اے دا جواب مولوی اشرف علی تھانوی دیوبندی نے دیتا ہے۔ مولوی اشرف علی تھانوی دیوبندی کہندا جڑا حضرت عمر فاروق نے نبی دے چاچے دا وسیلہ پایا نا، حضرت عمر فاروق نے اصل چ امت نو اے دسیا کہ صرف نبی دا وسیلہ پورا نہیں ہوندا، وہ جڑے نبی دے نال لگ جان انہاں دا وسیلہ بھی پورا ہو۔ انہاں اس واسطے نبی دے چاچے دا وسیلہ ڈالیا کہ امت نو کدھر بھولے کھائی نہ پے جے، اور یہ وسیلہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ہی سی، نبی پاک تو بعد ہورے کسے دا وسیلہ ہی نہیں، انہاں نبی دے چاچے دا وسیلہ پا کے دسیا کہ یاد رکھیا جے جڑے نبی دے قرب والے ہوواں نا وسیلہ انہاں دا بھی چلدا ہے۔ ہن اے تے میں پڑھاں قرآن بھائی، اللہ نے رضا فرمایا اِنَّا آیَةَ مُلْکِهِ أَن يَأْتِيَكُمُ التَّابُوتُ فِيهِ سَكِينَةٌ مِّن رَّبِّكُمْ وَبَقِيَّةٌ مِّمَّا تَرَكَ آلُ مُوسَىٰ وَآلُ هَارُونَ تَحْمِلُهُ الْمَلَائِكَةُ۔ اللہ نے رضا فرمایا اپنی اسرائیل تے کھلے کے صندوق ہے، صندوق سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ اسی قوم عمال کا نل جنگ کرن چلے آؤ، یا اللہ تینوں صندوق دا وسیلہ پا کے عرض کرنے فتح عطا کر، اللہ انہوں فتح عطا کر دیندہ ہے۔ صندوق سامنے رکھ کے بنی اسرائیل عرض کر دینے یا اللہ صندوق دا واسطہ عرض کر دینے یا اللہ پتر عطا کر دیں، اللہ انہوں بیٹے عطا کر دیندہ ہے، عرض کر دینے یا اللہ صندوق دا واسطہ یا اللہ بارش نازل فرماؤ، اللہ بارش نازل فرما دیندہ ہے۔ نوجوانوں صندوق دے اندر کی ہے، اللہ فرمایا مما ترک آل موسیٰ وآل ہارون
تحملہ الملائکہ اللہ نے رجاء فرمایا دے جو موسیٰ دے ہارون دی اولاد دا ترکائی مفسرین فرما دے نے اس صندوق دے اندر حضرت موسیٰ دیاں جتیاں نہیں او دے اندر منو سلوا دے ٹکڑے نہیں حضرت ہارون دا امام آئے او بنی اسرائیل کہندے نے یا اللہ صندوق دا واسطہ فتح عطا کر دے جدے بچ موسیٰ دیاں جتیاں یون قرآن کہندہ او دا وسیلہ پورا ہو جاندہ ہے کہ اونا دا وسیلہ کیوں نہ پورا ہو بے جنہ دیاں رکھاں جو محمد دا خون پیادہ ہو جدے ویچ موسیٰ دیاں جتیاں ہون اللہ قرآن جب فرماندہ تحملہ الملائکہ او صندوق ان فریتے موڑیاں تے چک کے پھر دینے اے تے او سید نے حسنین کریم ہیں جنہاں نو کملی والے موڑیاں تے چک کے پھر دینے او جدے ویچ موسیٰ دیاں جتیاں ہون اس صندوق دے وسیلے نہ دعاواں قبول ہوون تے جنہ دی نسبتی مصطفیٰ نہ لوے گرامی قدر حضرات پھر پڑھا قرآن اچھا بولو جے میں شروع ہو رہے ہیں اللہ نے قرآن مجید فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا اللہ فرماتا میں نے قسم گھوڑے دی جدو گھوڑا دوڑ دے اللہ فرماتا او دے ہوا جڑی سانسا چ آندی تے جاندی ہے اس ہوا دی قسم ہے اللہ فرماتا گھوڑا دوڑ دے او دا سم زمین تے لگ دے وچ دھوڑ دے ذرے اٹھ دے اللہ فرماتا میں نے ذریاں دی قسم ہے اللہ فرماتا گھوڑا دوڑ دے او دا سم پتھر تے لگ دے وچ چنگاڑی اڑ دی اللہ فرماتا میں نے چنگاڑی دی قسم ہے عرض کیتی یا اللہ سارا جگ تیریاں قسماں چکے تے تو گھوڑے دے پیر دے دھوڑ دے ذرے دی قسم پہ چکنا ہے ایڈا بڑا رب ہو کے اللہ اکبر ہو کے تے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم عرض کیتی یا اللہ جانور ہے او دے پیر دی دھوڑ دی قسم چکنا ہے اللہ فرمایا کوئی عام گھوڑے نہیں یہ او گھوڑے نے جنہ تے بیٹھ کے محمد دے صحابہ جہاد کرن جاندے نے عرض کیتی یا اللہ ہے تے پھر بھی گھوڑا ہی نا ہے تے جانور ہی نا اللہ نے رضا فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا اللہ نے رضا فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سم نال سم دا تعلق گھوڑے دے گھوڑیاں نال گھوڑیاں دا تعلق پیٹ نال پیٹ دا تعلق کمر نال کمر دا تعلق کاٹھی نال کاٹھی تے صحابی بیٹھا ہے او دا تعلق محمد نال قسماں چکنیاں پہ جاندیاں میری گردن میں بھی ہے بڑی دور کا ڈورا تیرا اللہ فرمایا میں گھوڑے دے پیر دی دھوڑ وال نہیں ویکھدا میں تے گھوڑے تے بیٹھے دی نسبت وال پیا ویکھنا وا او میری ملت دے نوجوانوں جڑا لگ جے صحابی دے نال اس گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم تے رب قرآن چ چکے تے جتھوں کملی والا گزر جائے او جنہ راواں چ گزری کملی والا جاوے رب نو اس دھوڑ دی کتنی کو پیاری لگ دی اعلی حضرت نے فرمایا کھائی قرآن ہے کھا کے گزر کی قسم اس کا پھیپا کی حرمت پہ لاکھوں سلام او جڑی دھوڑ تے ذرے مصطفیٰ دے قدماں نہ لگ جان انہاں دی پھر کیا فضیلت ہے دودھ وچ پانی پا لے تہاڈی گل نہیں کیتی میں تسی تے چنگے لوگ نا تسی تے نہیں نہ جدا کام کر دے اونج کوئی دودھ وچ پانی پا لے گل تے مندی ہے پر کدے گے غور کیتا جی جدو او دودھ دی بازارے جو دودھ لے کے جاندا جدے وچ نے پانی پایا جیڑا مول دودھ دا لگدا ہے اوہی پانی دا لگدا او دودھ وچ پانی جڑا پے گیا او بھی دودھ دے پا ہی وک گیا دودھ دے پا وک گیا قیامت نو بھی کچھ انجی ہونا ہے چنگیاں نہ لگ کے مندے یقین کرے آج چنگیاں نہ لگ کے مندے بھی جے نہیں تے میں قرآن دی دلیل دے دے وہاں میں آسان کر کے انشاءاللہ اس جملے نو عرض کرا عیسیٰ علیہ السلام دے کلمہ پڑھ لیا 6 نوجواناں نے بڑے امیراں دے بچے سن بادشاہ دقیانوس دا ویلا تے او قتل کر دیندا حضرت عیسیٰ دا جڑا کلمہ پڑھ دے انہاں نوجواناں اللہ نے مقام ولایت عطا کر دیتا
نوجوانوں نے خیال آیا جی بادشاہ نو خبر ہوگی کہ اساں عیسیٰ علیہ السلام دا کلمہ پڑھیا ہے تے اسی وزیراں تے امیراں دے پتراں کدھر بادشاہ قتل نہ کروا دے. او نوجوان راتوں رات نکلے تے گلی تے ایک سرخ رنگ دا مفسرین فرماندے نے چھوٹا جا کتا انہاں ولیاں دے پیچھے ٹر پیا. ایک ولی نے ویکھیا کتے وال تے دھتکار کے آکھیا کتے آ تو بھونکے گا تیری آواز نہ کو پولیس والا اٹھ گیا کو فوجی اٹھ گیا اسی سولی چڑھ جانا ہے تے تو بھونکدا ہی رہ جانا ہے. آواز سگاں کم نہ کو ند رزق کے گدارا کیونکہ کتے فقیراں نو بھونک دے نے نا تے فقیراں نو کتا ہی بھونک دے نے. اس فقیر نو خیال آیا کہ در کتا بھونک ہی نہ پڑے تے کتا کو ولی نو بول کے کہندا جی ہے تے میں کتا میں کدے ولیاں نو نہیں بھونکیا میں کدے ولیاں نو نہیں بھونکیا. کتا بول کے کہنے لگا نہ میں بھونکاں تے نہ میں ٹونکاں تے نہ میں شور مچاواں خور نسبت پاکاں لوکاں کتے میں بھی بخش آ جاؤں. انہیں آکھیا جی میں بھونکتا نہیں مینوں نال نہیں لے جاندے. آکھیا آ جا. اچھا تو انہیں یاد ہے ولی جا کے غار چ سو گئے 309 سال سوتے رہے تے کتا بھی نا غار دے دروازے اگے سو گیا. ایک فرشتے نے آ کے پتھر غار دے دروازے اگے رکھ دیتا. 6 مہینے دے بعد فرشتے آندے نے آ کے ولیاں دی کروٹ بدل جاندے نے کدھر ولی تھک نہ جاون تے فرشتے جدوں ولیاں دی کروٹ بدل کے گزردے نے جاندے جاندے کتے دی کروٹ بھی بدل جاندے. او کتا بیٹھا ولی دے بوئے ولیاں دے دروازے بہ گیا. سویرے اٹھ کے نا تے میال شریف دی گلی چ کو کتا ویکھیا جے تے ویکھیا جے کتے دی عادت ہوندی کتا جدوں بیٹھدا ہے نا وہ اپنے بازو بھی اگے کردا ہے اپنے پاؤں بھی اگے کر کے بیٹھدا ہے. یہ کتے دے بیٹھن دا سٹائل ہے انداز ہے. قرآن مجید وچ بھی اللہ نے اس کتے دے بیٹھن دا انداز بے عین ہی بالکل اس طرح بیان فرمایا. اللہ نے فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ. اللہ فرماتا ان کا کتا ان کے در پر بازو پھیلا کے بیٹھ گیا. بھائی اللہ نے کتا نہیں فرمایا وَقَلْبُهُمْ فرمایا ان کا کتا. بھائی کسے دا سی نا وہ کتا نہیں سی کسے دا کتا سی. اللہ نے قلب نہیں فرمایا وَقَلْبُهُمْ فرمایا ان کا کتا ان کے در پر بازو پھیلا کے بیٹھ گیا. جڑے ولیاں دیا گستاخیاں کردے نے کتے نے جو انہوں نے سمجھا دیتا ہے وہ چلیو ولیاں دے بوئے آکڑ کے نہیں آئی دا. اتھے بازو پھیلا کے مگتے بن کے آئی. امام غزالی رحمت اللہ علیہ نے تفسیر سورہ یوسف جڑے جانوراں دا ذکر فرمایا نا کہ انہیں جنت وچ جانا ہے 6 جانور انہاں چ ایک کتا بھی. آپ فرماتے نے کتا جنت وچ جاوے گا. اہل علم حضرات تشریف فرمانے جنت وچ جاون واسطے 2 چیزاں بڑیاں ضروری نے. ان الذین آمنوا وعملوا الصالحات. ایک ایمان تے ایک عمل صالح. کتے کو نہ ایمان تے نہ عمل صالح پر جانا جنت. تسی سوچو گے ذات دا ہوے کتا تے جاوے جنت وچ حالانکہ جانور جنت وچ نہیں جانے. میرے نبی نے فرمایا کہ اگر کسی سنگ والی بکری نے کسی اس بکری نو سنگ ماریا جدا سنگ نہیں تو قیامت اللہ بغیر سنگ والی بکری نو سنگ عطا کرے گا. اللہ فرمائے گا تو بھی سنگ مار. بدلہ لے کے اللہ فرمائے گا مٹی ہو جو سارے جانور مٹی بن جاؤ. کافر تے مشرک جدو وکھن گے نا کہ جانور مٹی ہو گئے تے کافر کہیں گے یا لیتنی کنت ترابا. کاش اسی بھی اج مٹی ہو جاوے سانو حساب کتاب نہ دینا پیندا دوزخ وچ نہ جلنا پیندا. جانور جنت وچ نہیں جانے پر کتا جنت وچ جاوے گا. آئیے میں آسان کر کے دی مثال عرض کراں. فیصل آباد ایک بہت بڑے خطیب گزرنے حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ. آپ فرما دے میں ایک دن ٹرین سے سفر کر رہا تھے میں ٹکٹ لینا بھول گیا.
ٹرین چلی تے آپ فرماتے نے مینوں خیال آیا کہ اے چیک کر ہون ٹکٹ چیک کرنا آوے گا تے یا تے مینوں گرفتار کرا دے گا یا مینوں اگلے اسٹیشن تے اتار دے گا تے یا 11 گنا جرمانہ لوے گا. آپ فرماتے نے چیک کر جدو میرے قریب آیا نا تے میں اچانک گھبرا کے اس طرح کر کے ٹرین دے ڈبے چ جھاتی ماری تے او سامنے بڑا سونا جا بابا بیٹھا تے بابا کون ہے؟ تاجدار چورا شریف. میرے بابا جی سرکار دے دادا جان حضرت قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ تے نال آپ دا خادم بیٹھا. چیک کر آ کے کہندا مولوی جی ٹکٹ. تے آپ فرماتے نے میں اونا نال ہاں. بولے نہیں تسی سبحان اللہ. کی آکھیا میں انج نہ کرو ادھر اشارہ کر کے آکھو میں بھائی میں جیڑا ہے اشارہ کر کے آکھے نا میں اینا نال. وہ چیک کر ٹریا ٹریا بابا جی کول گیا تے کہندا بابا جی ٹکٹ. آپ بندے 2 سن پر ٹکٹاں 3 چیک کرائیاں. وہ چیک کر ٹکٹ چیک کر کے چلا گیا. پھر افتخار الحسن شاہ زیدی فرماتے نے میں اٹھ کے بابا جی کو لا گیا تے میں عرض کی تھی بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں؟ تے بابا جی ہس کے فرماتے نے مینوں پتہ سی کو بغیر ٹکٹا بھی آ ہی جاندا ہے. کو بغیر ٹکٹا بھی آ ہی جاندا. فرماتے نے میں دنیا چ آکھیا میں انہاں نال انہاں مینوں بچا لیا میرے آل شریف ہونا بالیو. کیسا منظر ہوئے گا معاشر دا میدان ہوئے گا. انجی اساں سارے ٹولیاں بنا کے جنت والے جانا ہے. ایک کتا بھی جنت والے جاوے گا. فرشتیاں نے جنت دے دروازے سے کھلار کے پوچھنا ہے اس ذات دیا کتیاں جنت والے کدھر آ رہے ہیں؟ کتا بکوے گا ہٹ جاؤ میں اونا نا بھائی میں انہاں نال تے جڑا ہوئی انہاں نال جاوے او پھر پاویں ذات دا کتا ہی ہوے. گرامی قدر حضرات پتہ لگیا اسی ایویں نہیں آئے. اسی کو بلا وجہ ہی نہیں آگے. اللہ دے ولیاں دے ڈیرے تے آن والے ہو تے سادات کرام دی بارگاہ اقدس سے حاضری دین والے ہو. سنیے اسی تے ہے ہی نقش بندیاں نا تے پھر ساڈا تے معاملہ بھی صدیق اکبر نال ہے نا. خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت حضور حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ تعالی علیہ ساڑھے پیشوا کابل شہر چو ٹورے تے افغانستان دے شہر کابل تو ٹورے تے آپ بخارا تو ٹورے تے کابل شہر وچ نا تبلیغی دورے تے تشریف لے آئی. صبح صبح آپ کابل دی گلی چ گزر رہے تے ایک کافران دی چھوٹی جی بچی بازار وچ دودھ لے بن گئی. تو انہیں یاد ہے کہ بچے رش ویکھن تے بچے انہوں بھول جاندہ گھروں کاموں کے لئے آئے سا. وہ بچے نے رش ویکھا تے قریب آکے تے کہ بابا جی نے پوچھ دیئے بابا جی اتھے کیے تے بابا جی کہہ لگے بیٹی ساڑھے پیر آئے ہوئے. بچی کافران دی انہوں نہیں پتا پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ. کہہ لگی بابا جی پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ. بابا جی فرمان لگے آپ بیٹی میں تینوں پیر وکھائی دے وہاں. بچے نے اٹھا کے تے اس طرح کر کے خواجہ صاحب والی اشارہ کر کے آکھیا بیٹی او پیر ہوندن اللہ دین ادارو ذکر اللہ او جنہاں نو ویکھیا خدا یاد آ جائے. بچی دی نگاہ جدو خواجہ صاحب دے چہرے تے پئی تے بچی تے دوڑ کے جا کے قدمی لگ گئی تے کہنے لگی وے ایڈیا سونے آوے بابیا وے تو کون ہے؟ فرمایا بیٹی میرا نام بہاؤالدین نقشبند بخاری ہے. کہنے لگی بابا جی اے لوگ کیوں کٹھے نے؟ فرمایا بیٹی میں نہاں دا پیران تے میرے مرید نے تے میری زیارت کر رہے. بچی کافران دی کہنے لگی بابا جی یہ پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے. بابے نے ایک جملے چی سارا تصوف بیان کر دیتا. آپ نے فرمایا بیٹی جدو پیران دے مرید ہو جائیے نا پھر کدے زندگی چ اوکھا ویلا آوے تے پیرانوں آواز ماریے تے پیر کم آ جاندے نے. میں وحسن اولئک رفیقا دا ترجمہ پیا کرنا. اوکھے ویلے بلائیے تے کم آ جاندے نے. یار ہوندہ ہی ہوئے جڑا اوکھے ویلے کم آ جائے. بچی کہنے لگی بابا جی پھر اوکھا ویلا تے آ ہی جاندہ ہے تے منوں ہی مرید نہیں بنا لیں دے. خواجہ صاحب نے کلمہ پڑھا کے مسلمان کر کے بیعت کر کے فرمایا جا بیٹی تو مرید نہیں تے میں تیرا پیر. بچی ٹری تے آپ نے فرمایا بیٹی کدے زندگی چ اوکھا ویلا آیا نا تے آواز ہماری اسی آ جاواں گے.
بچی گھر چلی گئی. بچی نے گھر جا کے کسی نے نہیں دسیا کہ میں کلمہ پڑھ کے مسلمان ہو گئی ہوں. سائیاں دی نظر سوالی ہوئے نا تے رب عروج بڑے دیندا جے. اب میں لوگ پوچھتے ہیں آسی صاحب اتنی شہرت آ سارا کچھ کتھوں لیا تے میں اس لوگوں کہنا وہ جھلیو میرے بابے نے بچپن چ تاجدار چورا شریف نے آکھیا سی میرے والد گرامی نو علامہ مولانا محمد لطیف آسی بہت بڑے میرے والد صاحب عالم دین اور خطیب تے آپ نے میں پیش کر کے عرض کی تھی حضور میرا پتر ہے تے میرا دل کردا ہے میں نو عالم دین تے مقرر بناواں تے میرے بابا جی ویکھ کے فرماندے نے اینو دنیا ویکھے گی. سائیں دی نظر سوالی ہوئے تے رب عروج بڑے دیندا ہے. بچی تے کرم دی نگاہ ہوئی تے بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی. چند دینہ چ بچی ہیڈ سرونٹ ہوگی سارے نوکران دی سردار. باقی نوکرہ حسد کیتا اے بعد چاہ کے سارے دی سردار ہوگی تے ہووے نہ تینوں نوکری تو معزول نہ کرائیے. بادشاہ دا ہیرے دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا گیا. نوجوانوں جدوں بادشاہ دے دربار چ پیشی ہوئی تے جھوٹیاں گواہیاں نہ بچی دا جرم ثابت ہو گیا. بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی. انہوں محل دی اوپر والی چھاتے لے جو تے دھکا مار دیو. بچی روے تے کرلاوے کہ میں چوری نہیں کی تھی. کیوں جبانوں بچی دی سنن والا ہی کوئی نہیں پر جدو بچی دی اکھیاں تے پٹیاں بند کے تے سیڑیاں چڑھاواں لگے نا تے بچی روندیاں روندیاں پہلی سیڑھی تے قدم رکھیا تے بچی نو بابا یاد آ گیا. بابا یاد آ گیا. بابے آکھیا سی کدے اوکھا ویلا آیا آواز ماری تے اسی آ جاواں گے. عقل نے آکھیا آواز تے دے لمیں پر ایڈی دورو بابا کیویں آوے گا. او بخارے واسدا تو قابل چ پئی بس نہیں ہے تے بابا ایڈی جلدی کیویں آوے گا. عشق نے راہبری کیتی تے آکھیا تو آواز تے مار تو آواز تے مرشد نو مار. بچی نے جڑ ویلے مال دیاں سیڑیاں تے قدم رکھے آؤ نالے سیڑیاں چڑھ دیے نالے رو کے انہیں بخارے والا منہ کر لے آؤ تے رو کے کہن لگی وے بابا جلدی آ جا وے بابا جلدی آ جا میری جان چلی ہے جلدی آ جا. نالے سیڑیاں چڑھ دیے نالے روندی تے کہندی ہے بابا تو آکھیا سی بلاویں میں آ جاواں گا. بابا اجے بھی نہیں آیا تے نالے سیڑیاں چڑھ دیے نالے روندی کہندی ہے بابا جی اج نہ آیا انہاں شریکاں میں نے مارنے نے انہاں سنیاں دا پیر کوئی نہیں. نالے آبادہ مار دی نالے سیڑیاں چڑھ دی جا رہی تے کہندی ہے بابا ذرا جلدی آ جاؤ میری جان چلی آ جاؤ. بچی محل دیاں جڑے ویلے چھت تے آ گئی اجے بھی بابا نہیں آیا. انہیں بخارے وال منہ کر لیا تے رو کے کہن لگی بابا تو آکھیا سی میں آواں گا بے بابا جلدی آ جاؤ تیرا جاندا کچھ نہیں میرا کم بن جاندا. اجے بھی بابا نہیں آیا. لوگاں نے بچی نو چھت تو دھکا مارے آؤ. بچی جڑے ویلے زمین والے آ رہی انہیں آخری چیخ ماری کہن لگی ہن تے آ جاؤ. بابا نہیں آیا. بچی چیخ مار کے بے ہوش ہو گئی پر جدو زمین تے ڈگن لگی بچی دے کسے دے ہاتھاں نے چک لیا ہے. بچی نے پٹی کھول کے ویکھیا اگے خواجہ بہاؤدین کھڑے نے کہن لگی وے بابا بخاریوں ایڈی جلدی کیویں آ گئے. فرمایا نہیں دیت مرید نہیں ہے میں پیرا کہ تو چپارے تو آ سکنی ہے پھر میں بھی بخارے تو آ سکنا. پیر باہو نے فرما سہ کوہاں تے میرا مرشد وسے منو وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو لوں لوں دے وچ وسے سہ کوہاں تے میرا مرشد وسے. مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھے کہ شہر رباط دے اندر ایک ولی سن. انہاں دا نام سی حضرت علی بن محمد بن علی رحمت اللہ علیہ. انہاں دا ایک مرید افریقہ کاروبار کرنے گیا تے فوت ہو گیا. گھر والے نو خبر ملی تے مرشد دی بارگاہ جا کے عرض کی تھی حضور سنیا فوت ہو گیا تے دعا کرو دی لاش واپس آ جائے. اللہ دے ولی نے انج کر کے اکھ بند کی
ਹੋਰ ਇਜਤਿਮਾ ਹੁੰਦਾ, ਮੈਨੂੰ ਸਮਝਾਉਂਦਿਆਂ ਦੇਰ ਲੱਗਣੀ ਸੀ, ਪਰ ਤੁਸੀਂ ਮੁਰਸ਼ਿਦ ਵਾਲੇ ਹੋ ਨਾ, ਤੁਹਾਨੂੰ ਸਮਝਦਿਆਂ ਦੇਰ ਨਹੀਂ ਲੱਗਣੀ। ਕਦੇ ਗੌਰ ਕੀਤਾ ਜੇ ਤੁਸੀਂ ਬਾਬਾ ਜੀ ਕੋਲ ਆ ਕੇ ਆਪਣੀ ਕੋਈ ਪਰੇਸ਼ਾਨੀ ਮੁਰੀਦੀਨ ਅਰਜ਼ ਕਰਨ ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਇਹ ਇੰਜ ਅੱਖ ਬੰਦ ਕਰਕੇ ਦਿਲ ਵੱਲ ਝਾਤੀ ਮਾਰਦੇ ਨੇ? ਪਤਾ ਕਿਉਂ? ਪਤਾ ਕਿਉਂ? ਐ ਮੈਂ ਗੱਲ ਸੁਣਾਵਾਂ ਲੱਗਾ, ਕਿਸੇ ਨੂੰ ਦੱਸਿਆ ਜੇ ਨਾ। ਅਹਲੇ ਤਸੱਵੁਫ ਤੇ ਅਹਲੇ ਦਿਲ ਫਰਮਾਦੇ ਨੇ, ਸੂਫੀਆ ਫਰਮਾਦੇ ਨੇ, ਆ ਜਿਹੜਾ ਦਿਲ ਹੈ ਨਾ, ਇਹ ਰੱਬ ਨੇ ਉਸ ਜਹਾਨ ਚ ਖਿੜਕੀ ਖੋਲੀ, ਉਧਰ ਵੇਖਣਾ ਹੋਵੇ ਇਧਰੋਂ ਵੇਖੀ। ਮੌਲਾਨਾ ਰੂਮ ਫਰਮਾਦੇ ਨੇ کہ ولی شیر ہوندے نے تے لوگاں دے دل جنگل دی طرح نے. فرماندے نے ولی لوگاں دے دلاں چ انج پھردا جویں شیر جنگل چ پھردا. حضرت علی بن محمد بن علی نے اے انج اکھ بند کیتی اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ. اس طرح کر کے اللہ دے ولی اکھ بند کیتی تے اکھ کھول کے فرماندے نے جاؤ زندہ ہی آ جائے گا. مولوی اشرف علی تھانوی نے لکھا دیوبندی لکھتے کہ وہ 6 مہینے گزرے تے زندہ ہی گھر آ گیا. گھر والے پکڑ کے مرشد دی بارگاہ چلے آئے تے عرض کیتی حضور اساں سنیا مر گیا تساں فرما زندہ آ جائے گا, یہ واقعی آ گیا. آپ فرماتے ہیں جدو مردہ دی خبر لے کے آئے سو تو میں آنکھ بند کر کے خدا دی جنت وچ جھاتی ماری, یہ رب دی پوری جنت وچ مینوں کدھر ملیا ہی نہیں. تے میں آکھیا جاؤ زندہ ہی آ جائے گا. تے گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ وچ ویکھ لیندے خبرے اوتھے ہی لب جاندا. ہس کے فرماتے نے چلیو ولی دا مرید ہوے دوزخ چ کیویں جا سکدا. پتہ چلیا آ ولی دی اکھ دا کمال ویکھ بیٹھے فرشتے تے جھاتی جنت وچ پہ مار دے. گرامی قدر حضرات اسی ایویں نہیں وریاں دے دروازے آ رہے. مات کوئی سمجھے کہ ایویں بس اسی پیراں دے عرس مبارک تے آگے تے ہو رہے کوئی لنگر کھامن یا قبر پرست نے معاذ اللہ. نہیں نہیں اسی اتنے جڑے لکھاں تے کروڑا مسلمان اللہ دے ولیاں دے در تے آ رہے تے کوئی بے وقوفی تے نہیں نا, بے عقلی تے نہیں نا ساریاں. اسی کی لمن واسطے آئے ہیں, اسی کیوں انہاں دی بارگاہ وچ آ رہے ہیں. چونکہ دلاں دی صفائی کر دے نا. گل سنائی دے میں تو عیدگاہ راول پنڈی نہ لے چلا ایک پھیرا. اونچا بولو سبحان اللہ ویلیو. راول پنڈی دا بازار تے للاری پیا کپڑے رنگے تے گزردا پیا کہ بڑا سونا جا بابا تے بابا کون ہے تاجدار چورہ شریف. اس طرح کر کے گزر رہے تھے للاری نے ویکھیا کہ بندہ بڑا سونا بابا بڑا خوبصورت ہے, چہرے تے ولایت تے متھے چ نور پہ چمکدا ہے. تے عرض کیتی بابا جی 2 گھڑیاں ذرا میری دکان تے نہیں بیٹھ جاندے, دعا کر جو. بابا جی سرکار بیٹھ گئے. آئی کالا پرنا بابا جی دے کندھے تے کملی مبارک تے اونے آکھیا بابا جی جے اجازت ہوے تے تہاڈی چنری نہ رنگ دیواں. فرمایا لے بیلیا رنگ دے. وہ للاری جدو چنری رنگ کے بابا جی نو پیش کیتی نا تے نال پوچھے بابا جی کتھے ہوندے ہو تے کی کردے ہو؟ فرمایا تم ہی للاری ہیں تے میں بھی للاری ہوں. او للاری بڑی حیرت نہ ویکھ کے کیتی حضور تہاڈی دکان کتے؟ فرمایا چورہ شریف. تے بابا جی کی رنگ دے؟ آپ نے فرمایا تو کپڑے رنگنا میں دل رنگنا. میں دل رنگنا. انہیں چنری جدو پیش کیتی تے بابا جی چنری رکھ کے ٹرے نا تے للاری بے آواز دے کے عرض کیتی سونیا میں اپنا فن وکھایا ہے, تو اپنا فن وکھا. بابا جی نے موڑ کے ویکھیا تے اکو نگاہ چ فرماندے نے جاؤ للاریا اگے کپڑے رنگ دا سا ہن دل رنگیا کر. اور راول پنڈی عیدگاہ دا تاجدار حضرت حافظ عبدالکریم نقشبندی رحمت اللہ علیہ او للاریے جے تے ایک بابے تو چورے والے نے نگاہ کیتی کپڑیاں دے للاری نو دلاں دا للاری بنا کے رکھ دیتا, دلاں دا للاری بنا دیتا. میری ملت دے نوجواناں اے او آستانے نہ تہاڈی نسبت چورہ شریف دی گلی. حضرت حافظ پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ امیر ملت, او گھوڑی تے جڑے تے بابا جی سفر کر دے سن, او گھوڑی نو غسل کرا کے تے پیر جماعت علی شاہ صاحب لے کے جا رہے تے بابا جی سرکار وے کے فرماتے نے جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی آ. تے آپ اپنے سیال کوٹی تے او نارووال والے لہجے چ بول کے کہنے لگے حضور مینوں گھوڑے نوان دا والی بڑا ہے, مینوں گھوڑے نوان دا والی بڑا ہے.
تے بابا جی فرماتے ہیں ادھر آ ذرا میرے سینے لگ سینے لگا کے ایک کوئی نگاہ کیتی تے ولایت دی ساری منزلاں طے کرا کے فرماتے ہیں تینوں گھوڑے نوان دا والے ماں نو ولی بناون دا والے تینوں گھوڑے نوان دا والے تے ماں نو ولی بناؤں دا والے ایک کوئی نگاہ کیتی تے او علی پور سیدہ دا تاجدار بنا دیتا ایک ہی نگاہ کیتی او عیدگاہ راول پنڈی دا تاجدار بنا دیتا ایک ہی نگاہ کیتی او موری دا تاجدار تے کتنوں موڑے دا تاجدار بنا دیتا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے جے رب دل دیاں اکھیاں دے وے جانن لاوے نوروں اے بلیانو ہر شے نظری آوے او کیا نیڑے کیا دوروں اے بلیانو ہر شے نظری آوے او کیا نیڑے سلسلہ لیا چشتیہ دے بھی بزرگان بیٹھے نے میں ایک گل تو نہ دے ماں گولڑے دا تاجدار حضرت پیر سید مہر علی شاہ صاحب گولڑ بھی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ آپ دے دور چے نا گجرات ایک بڑا معروف ڈاکو گزرے ادھر نا سی گامو ڈاکو اتنا بڑا ڈاکو کے شامل اعلان کر دیتا کہ اج میں فلاں گھر چوری کر جانا جد کو روکیا جاندہ روک لو اعلان کر کے جاندہ ایک دن گولڑے دی گلی چو گزریا گامو ڈاکو تو دی نگاہ حضرت پیر مہر علی شاہ صاحب دے چہرہ انور تے پہ گئی انہوں خیال آیا ایڈا سونا سید تے ہوئے نا تے بابے دا مرید ہی نہ ہو جاؤ آکے تے پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے گامو ڈاکو کہندہ بابا جی میں مرید نہیں بنا لیندے پیر مہر علی شاہ صاحب دے وال وے کے فرماندے نے تیرا نا کدھرے گامو تے نہیں کہتا جی بابا جی میرا نا گامو ہے فرمایا گامو ایک گل یاد رکھی جدو پیران دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہندہ ہی انہیں ہاتھ چھڑا لیا تے کہنے لگا بابا جی چوری میں نہیں جے چھڑنی نماز آنکھوں کے پڑھاں گا روزہ رکھاں گا حج بھی کراں گا زکاة بھی دے دیں گا آ چوری میں نہیں جے چھڑنی کیونکہ عادتہ پہیاں جاندیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون انڈیا چے شہر رامپور اتھے کلہ دے ولی گزرے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ آپ رامپور چے مسجد بنوا رہے تے شام نو مزدوراں جدو مسجد بنا کے اللہ والے کل آونا نا پیسے لامن واسطے مزدوری تے آپ مسلح تھلے پیسے دے جانے وہ ایک مزدور نو خیال آیا بابے مسلح تھلے کو خزانہ ہی دفن کیتا ہے عشاء دی نماز پڑھ کے جدو سارے چلے گئے تے وہ مزدور کو دال لے کے آ گیا انہیں زمین کھودنا شروع کر دیتا ساری رات زمین کھود رہا ادھر پانی نکل آیا تو ادھر فجر دی اذان ہو گئی خزانہ نہ نکلیا انہیں مٹی ڈال کے برابر کیتا تے چلا گیا اگلے دن جب مزدور مزدوری کر کے تے مزدوری لینا آئے نا تے بابا جی پھر مسلح تھلے او مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دیاڑی دیتی وہ کہندہ بابا جی دیاڑی ایک لائیے پیسے ڈبل دیندے فرمایا تو رات بھی تے لاندہ رہے ہیں عادتہ پہیاں جاندیاں اے شرک پور دا تاجدار حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ عصر دی نماز پڑھ کے مصلی تے بیٹھے تے آپ دا مرید اپنا پتر لے کے کہنے لگا بابا جی آپ میرا پتر حافظ قرآن دا نام فتح محمد پر نماز نہیں پڑھ دے نو سمجھاؤ آپ نے فرمایا فتح محمد نماز کیوں نہیں پڑھ دا کہنے بابا جی میرا نا نماز تے دل نہیں لگ دا حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں جدو میں دورہ حدیث کرنے واسطے بریلی شریف گیا نا حضرت محدث ایک چھوچ بھی اپنے زمانے طالب علمی چرچ کی تھی حضور میں نماز پڑھنا میں مزہ نہیں آندا فرماتے پڑھدا ہیں عرض کی تھی پڑھنا مزہ نہیں آندا فرماتے ہیں تینوں تے ڈبل ثواب ہوندا حضوروں کی میں فرمایا جنوں مزہ آوے تے مزہ نہیں پڑھدا تینوں مزہ نہیں آندا پھر بھی پڑھی جانا تو تے رب لئی پڑھنا ہے او نوجوان بھی کہنے لگا بابا جی میرا نہ نماز دے دل نہیں لگدا حضرت میاں شیر ربانی نے انج کر کے شہادت دی بلی دے دل تے رکھی تے فرمایا جا دل لگیا کرے گا آوے دلاں دے ڈاکٹر اس طرح کر کے انگلی رکھ کے فرمایا جا دل لگیا کرے گا پھر انج دل لگیا عصر دی نماز پڑھن واسطے آندا ہے تے مغرب ہو جاندی ہے عشاء دی پڑھن کھلوندا تے فجر ہو جاندی ہے
جدو ساڈے بابے ٹھیک کرن تے آمن یہ جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ محدث علی پوری کو ایک بابا آیا اپنا پتر لے کے کہنے لگا سکھ نہیں تے عاشق ہو گیا اینو سمجھاؤ یہ گناہ کر دے. آپ نے ایک باری سمجھایا, 2 باری سمجھایا, 3 باری سمجھایا. انہیں عرض کی تھی حضور گناہ تو باز نہیں ہوندا. آپ نے اس نوجوان نو بلا کے فرماؤ تو گناہ چھڑدا کیوں نہیں؟ کہنے لگا بابا جی میرے کو چھٹدا نہیں. تے پیر جماعت علی شاہ صاحب بڑے جلال نال اٹھ کے فرماون لگے یا پھر اج تو بعد تو مینوں گناہ کر کے وکھاویں یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے گا. جدو ساڈے بابے سمجھاون تے آون او گاموں ڈاکو کہنے لگا بابا جی چوری میں نہیں چھڑنی. پیر مہر علی شاہ صاحب فرماون لگے تیری شرط ہے؟ کہنے لگا میری شرط ہے. فرمایا پھر ایک شرط میری بھی ہے. حضور کیڑی؟ فرمایا جا گاموں جم جم چوریاں کر پر ایک گل دا دھیان رکھی جدو چوری کردا میں تینوں کدھر گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے. انہوں خیال آیا کہ بابا جی فرما رہے نے گولڑے چوریاں نہیں کرنیاں تے باہر کہندا بابا جی مینوں منظور ہے. بابا جی نے کلمہ پڑھا کے توبہ کرا کے بیعت کیتی تے گاموں جدو ٹریا نا تے گاموں نو فرما دے گاموں کہندا جی بابا جی. فرمایا شرط یاد رکھی. کہندا بابا جی بڑی یاد ہے. بیعت ہو کے گولڑے تو ٹریا جدو گجرات پہنچیا تے ادھی رات دا ویلا ہو گیا تے آتا پیاں جاندیاں نہیں شاہ جی. ادھی رات دا ویلا گاموں ایک گھر وچ وڑ گیا چوری پیا کردا ہے. سامان چکن لگا کہندا ویکھ حیران رہ گیا اس کمرے سے پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے. انہیں سامان سٹیا تے دوڑیا باہر. نوجوانوں تھوڑی دور گیا اگلے مکان چ بڑیا چوری پیا کردا ہے. چوری کر کے سامان چکے باہر نکلن لگا. دروازے دے قریب آیا پیر میرے علی شاہ نے دا دامن پکڑ لیا تے پکڑ کے فرماندے نے گاموں حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا. اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا. سائے کما تے میرا مرشد وسے مینوں وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو لوں لوں دے وچ وسے. گرامی قادر جی میں پینڈے پہ گیا تے منو تے پھر بتھیرا وقت چاہیے جی میں ایک دربار حضرت پیر جماعت علی شاہ صاحب تے عصر دی نماز دا ویلا تے امی روٹیاں پی پکاوے تے ماں نو کہندے نے اما جی اجازت ہوے تے چورا شریف پیراں نو نہ ملاواں. ماں سیدزادی کہندی حضور روٹی کھا کے شاہ جی جایا جی. عرض کیتی اما جی سفر چورا شریف دا بڑی دور دا ہے تے اجازت ہوے تے میں کدھر رستے چ نہ کھا لواں. ماں سیدزادی اجازت دیتی. پیر جماعت علی شاہ صاحب ٹورے تے چورا شریف ہی چلے گئے. اج انہاں بزرگاں چورا شریف دی زیارت کیتی. انہاں نوں پوچھو چورا شریف دے باہر ایک پانی دا نالا ہے اس علاقے دی زبان چ نوں کسی کہندے نے. حضرت پیر جماعت علی شاہ صاحب جے کسی تے پہنچے اگو بابا جی فقر محمدی دا تاجدار حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی بھی نا کسی تے آگے. مرید نے مرشد دی زیارت کی تھی قدم موسی کی تھی تے بابا جی حضور فرماندے نے جماعت علی بھوک لگی آ. عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی ہے. بابا جی بغل جو 2 گرم گرم روٹیاں دے کے فرماندے نے لے روٹی کھا لے. پیر جماعت علی شاہ فرماندے نے میں روٹی کھائی جاواں کسی دا پانی پیوی جاواں نالے خیال آیا تھے چولہا کوئی نہیں تندور کوئی نہیں. بابا جی گرم روٹیاں کتھوں لے آئے؟ بابا جی فرماندے نے جماعت علی کی پیا سوچنا. عرض کیتی لج پالا نہ سوچنا گرم روٹیاں کتھوں آ گئیاں. فرمایا چپ کر کے کھائی جاؤ جیڑیاں ماں دیاں پک دیاں چھڈ آیا سے میں اوہی جا کے لے. آج کمات میرا مرشد وسے منو ویچ نگاہ دے رکھے ہوں. ایک میں آخری حدیث پاک علماء تشریف فرمانے معروف حدیث پاک ہے کہ حضرت عمر فاروق نے حضرت ساریہ نے حمد بھیجیا نا جدو جنگ کرنے واسطے تو انہیں یاد ہے ساری حدیث تے آپ نے 3 باری فرمایا یا ساریہ الجبل یا ساریہ الجبل یا ساریہ الجبل. ساریہ پہاڑ وال ویکھ جدو حضرت ساریہ 1 مہینے بعد آئے تے فرما فتح تے مل گئی پر اسی جنگ ہار چلے ساں کافر پہاڑ والو حملہ کرن لگے تے حضرت عمر فاروق دی آواز گئی تے آپ نو پوچھا گیا عمر فاروق تے مدینے پہ کے آوازہ دیتی ہیں تو ایران کنی آواز گئی؟ فرمایا رب کعبہ دی قسم انج لگدا سی جویں عمر میرے موڈیاں تے بیٹھ کے پیا بولدا ہے. پر ایک گل ایتھے مکنے گی. حضرت عمر فاروق دا سی ایک بچپن دا بیلی لنگوٹیا یار
ਵਸਦਾ ਸੀ ਮੱਕੇ। ਇਹ ਗੱਲ ਸੁਣੀ ਤੇ ਆ ਗਿਆ ਮਦੀਨੇ ਤੇ ਆ ਕੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਫਾਰੂਕ ਨੂੰ ਮਿਲ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਉਮਰ ਮੈਂ ਸੁਣਿਆ ਤੂੰ ਮਦੀਨੇ ਬਹਿ ਕੇ ਈਰਾਨ ਵੇਖਿਆ ਵੀ ਇਹ ਆਵਾਜ਼ ਵੀ ਪਹੁੰਚਾਈ ਤੇ ਮਦਦ ਵੀ ਕੀਤੀ। ਫਰਮਾਇਆ ਜੀ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਉਮਰ ਤੈਨੂੰ ਬਚਪਨ ਯਾਦ ਹੈ? فرمایا یاد ہے. کہنے لگا یاد ہے تو تے میں مکے دے پہاڑاں چوٹ کٹھے چار دے ساں. فرمایا یاد ہے. کہنے لگا یاد ہے تیرا اونٹ گواچ جاندا سی تے میں ڈھونڈ کے دیندا ساں. فرمایا یاد ہے. کہنے لگا پھر اے بھی یاد ہے تیرا ابا خطاب تینوں ماردا سی. فرمایا یاد ہے. کہنے لگا یاد ہے تیرے اونٹ تینوں میں ڈھونڈ کے دیندا رہا. فرمایا یاد ہے. کہنے لگا پھر عمر میں تینوں مدینے ہی پوچھنے آیا ہوں بچپن جو تیرا اونٹ گواچ دا رہا تینوں میں ڈھونڈ کے دیندا رہا ہوں. اج بیٹھا مدینے ہوندا ویکھدا ایران ہونا ہے. میں پوچھنے آیا عمر دا سے اکھ کتھوں لئی آ. حضرت عمر دیاں چیخاں نکل گئیاں سینے لگا کے فرماندے نے بیلیا کمال میرا کوئی نہیں فرق نہ پہ گیا ہے اودوں تیرا یار سا ہن محمد دا یار یار تیرا سا ہن یار محمد یا ربی دا ماں تے جڑے محمد دے یار بن جان انہاں واسطے پھر دور تے نیڑے ختم ہو جاندے. انہاں دیاں نگاہاں وچ مصطفیٰ دا نور ہوندا یخرجہم من الظلمات الی النور وبصرہ الذی یبصر بہ. انہاں دیاں اکھاں پھر اینا کم کردیاں کہ سہ قوماں تے میرا مرشد وسے مینوں وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو جڑا لوں لوں دے وچ وسے ہو. اللہ اس آستانے نو تا قیام قیامت سادہ بہار روے اس باغے کدے خزانہ آوے ہومن فیض ہزارہ تائیں ہر پکا پھل کھاوے. آمین. باخر دعوایا الحمدللہ.